أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ربنا وأدخلهم جنات عدن التي وعدتهم ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم إنك أنت العزيز الحكيم. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 24واں پارا سپارے دا رکوع چھٹا، سورت دا نام سورہ مومن، سورت دا رکوع پہلا۔ اسلام ایسا عظیم مذہب ہے کہ جدے ماننے والے پیروکار ایسے خوش بخت اور خوش نصیب نے کہ صاحب اسلام علیہ السلام نے اپنے منن والیاں دی ہر قدم تے ایسی رہنمائی فرمائی ہے کہ جو دنیا دے اندر بھی فائدہ مند ہے اور آخرت دے اندر بھی انشاءاللہ الرحمن فائدہ مند رہے گی۔ انسان دی پیدائش تو لے کے انسان دی زندگی دے آخری سانس تک دنیا تے آن دا اور پہلا سانس لین دا وقت اے دے تو لے کے زندگی دے اختتام اور آخری سانس تک کوئی شعبہ اور کوئی گوشہ ایسا نہیں کہ جدے اندر پیغمبر زمان علیہ السلام نے امت دی رہنمائی نہ فرمائی ہوئے۔
اگر بیٹا ہے تو اے دے بھی حق نے ماں باپ دے ذمے، اگر ماں باپ نے تو اونا دے حق نے اولاد دے ذمے، اگر خاوند دے تو او دے حقوق نے بیوی دے ذمے، بیوی ہے تے او دے حقوق نے خاوند دے ذمے، استاد ہے تے او دے حق نے شاگرداں دے ذمے، شاگرد نے تے اونا دے حق نے استاداں دے ذمے، بہن ہے تے او دے حق نے پراواں دے ذمے، بھائی نے تے اونا دے حق نے بہناں دے ذمے، رشتہ دار نے تے اونا دے حق حقوق نے رشتہ داراں دے ذمے۔ یعنی اے او حق نے کہ جڑے زندگی دی آخری سانس تک انسان ادا کردہ یا ادا کرن دی کوشش کردہ۔ میں قربان جاواں، اسلام ایسا عظیم دین اور مذہب ہے کہ مرن دے بعد بھی اپنے پیروکارانوں بے یارو مددگار نہیں رہن دین دے، جان والیاں دے حق زندیاں دے ذمے نے کہ او زندہ لوگ جڑے اپنے ہتھاں نال اپنے پیاریاں نو، اپنے ہتھاں نال اپنے رشتہ داراں نو، اپنے ہتھاں نال اپنے عزیز و اقارب نو منا من مٹی تھلے چھپا دیندے نے، اور دفن کرن دے بعد اے نہیں کہ سلسلہ مک گیا ختم ہو گیا ہن تسی اپنی بھگتو تے اسی اپنی کرانگے۔ پیغمبر علیہ السلام نے اپنے پیاریاں دے جان دے بعد بھی زندہ لوگاں دے ذمے اونا دے کچھ حق رکھے نے، اگر اے حق ادا کر دے رہیے تو انشاءاللہ دنیا چ بھی فائدہ ہوئے گا، قیامت دے دن بھی فائدہ ہوئے گا۔ آئیے ذرا او حقوق جڑے فوت شدگان دے ساڈے ذمے نے، زندہ لوگاں دے ذمے، جان والیاں دے حق، میں انشاءاللہ الرحمن اونا دا اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر تذکرہ کرنا چاہنا۔ اللہ دا قرآن سماعت فرمانا اور ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی زبان تو نکلے ایک ایک لفظ نو اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کرن دی کوشش کرنا، اور اللہ ذوالجلال دے دربار چو انشاءاللہ اگر انہاں دے مطابق زندگی گزاران گے تو رب العالمین سرخرو فرما دیں گے تے کامیابیاں کامرانیاں عطا فرما دیں گے۔ آؤ ذرا غور فرمانا، اللہ ذوالجلال ولی کرام نے جڑے حق رکھے نے زندہ لوگاں دے ذمے، فوت شدگان دے حق جڑے نے انہاں تے توجہ کرے آ جے، اللہ دا قرآن سماعت فرمایا جے، اور اے لوگ ایڈے خوش بخت نے، ایڈے خوش نصیب نے کہ جنہاں دا تذکرہ اللہ ذوالجلال ولی کرام دا قرآن فرما رہے ہیں۔ آؤ ذرا اللہ ذوالجلال دے قرآن نو اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کرن دی کوشش کرنا۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوتوں ارشاد فرما دیو، اپنی زبان نبوتوں اعلان فرما دیو، اور سننا ذرا اللہ دا قرآن، اپنے دل دماغ نو ذرا قرآن واسطے حاضر کر کے بیٹھیا کرو۔ اللہ فرماندے نے، الذین یحملون العرش ومن حولہ یسبحون بحمد ربهم ویؤمنون به ویستغفرون للذین آمنوا ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذین تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحیم۔
قرآن میں تیری عظمت تو صدقے جاواں تے لکھ وار میں اپنی جان قربان کر جاواں۔ کون خوش نصیب لوگ نے مومن نے جڑے دنیا تو چلے جاندے نے تے پھر بھی اللہ دے دربار دے اندر انہاں واسطے رحمتاں ہی رحمتاں نے۔ فرمایا الذین یحملون العرش ومن حولہ، جنہ فرشتیاں نے اللہ دا عرش چکیا ہویا ہے، جنہ لوگاں نے اللہ دا عرش اٹھایا ہویا، ومن حولہ تے جڑے انہاں دے ارد گرد ملائکہ نے کر دے کی نے، یسبحون بحمد ربہم۔ قرآن سنوں جی کردہ دے، یسبحون بحمد ربہم، اپنے رب دیاں حمداں بیان کر دینے، اللہ دیاں ثناواں بیان کر دینے، وَيُؤْمِنُونَ بِهِ وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا رَبَّنَا وَسِعْتَ كُلَّ شَيْءٍ رَحْمَةً وَعِلْمًا فَاسْتَغْفِرْ لِلَّذِينَ تابو۔ او فرشتے اللہ کولو دعاواں کر دینے پہ کڈا خوش نصیب مومن ہے۔ فرمایا فاغفر للذین تابو واتبعوا سبیلک وقہم عذاب الجحیم۔ فرشتے دعا کر دیتے، پتہ کی آندے نے ربنا وادخلہم جنات عدن۔ اوہ ملائکہ دعاواں کر دینے پہ یار اسی کڈے خوش نصیب، اوہ ساڑی دعا تے پتہ نہیں قبول ہوئے کہ نہ ہوئے۔ اللہ ذوالجلال دے ملائکہ تے ملائکہ بھی عام ملائکہ نہیں، فرشتے بھی اونے جنہ رب دا عرش اٹھایا ہویا تے اللہ کولوں دعا کر دینے ربنا وادخلہم جنات عدن التی وعدتہم۔ عرشاں والیا ربا انہاں اپنے جنتاں وچ داخل فرما دے۔ اللہ اے آ گیا تیرے حضور آ گیا، دنیا چھڑ کے آ گیا، اللہ انہاں جنتاں دے اندر داخل فرما دے۔ او جنت سونے جدا وعدہ تساں انہاں نال فرمایا، اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے تے صرف انہاں نو نہیں اگلی گل نوٹ کرنے والی ہے، اللہ انہاں نو جنت عطا فرما دے۔ وَمَنْ صَلَحَ مِنْ آبَائِهِمْ وَمَنْ صَلَحَ مِنْ آبَائِهِمْ وَأَبْنَاءِ مَنْ صَلَحَ مِنْ آبَائِهِمْ وَأَزْوَاجِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اللہ انہاں بھی جنت وچ داخل فرما دے۔ عرشاں والیا انہاں دے ماپیاں نو بھی جنت وچ داخل کر دے، انہاں بھی جنت دے دے، اے دے ماپیاں نو بھی جنت دے دے۔ ایتھے ہی بس نہیں، وَأَزْوَاجِهِمْ تے انہاں دیاں بیویاں نو بھی جنتاں دے دے، وَأَزْوَاجِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ اللہ انہاں دیاں اولاداں نو بھی جنتاں عطا کر دے۔ دعا کون کر رہے نے؟ کون کر رہے نے؟ فرشتے دعا کر دینے پہ انکا انت العزیز الحکیم۔ قرآن دا دوسرا مقام سماعت فرما لو، اس سپارہ 13 سورت دا نام ہے سورہ رعد۔ اللہ ذوالجلال فرماندے نے والذین صبروا ابتغاء وجہ ربہم
وَأَقَامُوا الصَّلَاةَ وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَةً وَيَدْرَؤُونَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةَ أُولَئِكَ لَهُمْ عُقْبَى الدَّارِ۔ اللہ ذوالجلال فرماندے نے او لوگ جنہ اللہ دی رضا واسطے صبر کیتا اور نمازاں ادا کر دینے وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ جو کچھ اساں انہاں نو عطا فرمایا ساڈا دیتا ساڈے راہ وچ خرچ کر دیندے نے۔ جیڑا مال جیڑیاں دولتاں اساں انہاں نو عطا فرمائیاں نے اس مال تے دولت نو ساڈے رستے دے اندر ہی لٹا دیندے نے۔ کدی کدی تے اندر کھاتے چھپ کے مسجداں نال مدرسیاں نال ماڑیاں نال غریباں نال مسکیناں تے یتیماں نال اندر کھاتے ہی انہاں دی خدمت کر دینے۔ کدی انج ہوندا تے کدی وَعَلَانِيَةً کدی کدی سامنے لوگاں دے اس نیت نہ خرچ کر دینے میرے والوں ویکے تے دوسرا بھی اللہ دے راہ وچ خرچ کرے گا تے جے پہلے خرچ کرن والے نو ویکھ کے دوسرے خرچ کیتا ہے تیسرے چوتھے پنجویں دسویں ہزارویں 2000 اور اینو ویکھ کے جننے لوگ اللہ دے گھر دی خدمت کرنگے کسے مدرسے تے مسجد دا تعاون کرنگے اور جنہ ثواب ہونا ساریاں نو لبے گا پہلے بندے نو اللہ برابر دا اجر و ثواب عطا فرما دے گا۔ اللہ ذوالجلال فرما دے نے محبوب سونے اعلان فرما دیو وَيَدْرَؤُونَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةَ أُولَئِكَ لَهُمْ عُقْبَى الدَّارِ جنات عدن يدخلون ایتھے بھی گالو ہوئی ہے جنات عدن يدخلونها وَمَنْ صَلَحَ مِنْ آبائهم وَأَزْوَاجِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ وَالْمَلَائِكَةُ يَدْخُلُونَ عَلَيْهِمْ مِنْ كُلِّ باب۔ اللہ ذوالجلال والی کرام انہا قسمتاں والے انو ایسے جنت دے اندر داخل فرمان گے جتے ہمیشہ ہی رہنا جتوں باہر نکلنا بولو ایسے جنت جانا جتے انہا ہمیشہ رہنا کسے باہر کڈنا جنت عدن ویسے نبی علیہ السلام نے فرمایا اللہ کو لو جدو سوال کرو جنت الفردوس دا کریا کرو جدو سوال کرو جنت الفردوس اور میں نے یاد آیا نبی علیہ السلام دا فرمانے گرامی آپ فرما دینے جیڑا بندہ 3 دفعہ جہنم تو پناہ مانگ دا کنی دفعہ 3 دفعہ جیڑا بندہ جہنم تو پناہ مانگ دا جہنم اللہ نو سفارش کر دیئے یا اللہ ترلے جو لینڈیا تے انو میرے تو بچائی لے سبحان اللہ ترلے جو لینڈیا تے یا اللہ انو میرے تو بچائی لے تے جیڑا بندہ 3 دفعہ اللہ کو لو جنت دا سوال کر دے اور جنت بھی سفارش کر دیئے اللہ منتاں جو کرن دیا تے انو جنت وچ داخل فرمائی دے تے آؤ آج رال کے دعا کر لئیے پتہ نہیں نبی علیہ السلام نے فرمایا نا جمعے والے دن ایک ایسی کڑی ہوندی ہے جدے وچ دعا کیتی اللہ رد نہیں فرمان دے تے آؤ ہاں پتہ نہیں زندگی دا کیڑی دعا کیڑے ویلے ہونی کڑی اللہ سانو نصیب فرما دے تے دعا کر لئیے اللہم انا نسألوک جنت الفردوس اللہم انا نسألوک جنت الفردوس
اللہم انا نسألک جنت الفردوس۔ اے عرشاں والے ربا جویں ربانیاں وچ کٹھیاں کیتا ہی ایویں جنت الفردوس وچ بھی کٹھیاں فرما دے۔ پتہ نہیں کیڑی کڑی قبولیت دی کڑی ہوئے تے میرے مالک اگے کوئی کام مشکل نہیں تے اوکھا نہیں۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے جنات عدن یدخلونہا ومن صلح من آبائہم، جڑے انہاں دے نیک والدین جنت دے حقدار نے، وازواجہم تے انہاں دیاں بیویاں، وذریاتہم تے انہاں دیاں اولاداں، والملائکۃ یدخلون علیہم من کل باب۔ نبی علیہ السلام دا فرمانے گرامی ہے، اللہ ذوالجلال فرشتیاں نو آرڈر فرمان گے، اے میرے او بندے نے جنہ دنیا تے زندگی غربت دی گزاری ہے، ماڑے سن، غریب سن، پلے شے کوئی نہیں سی، تے اینا میرے نال کدی شرک بھی نہیں کیتا۔ میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن صحابہ بیٹھے نے، اللہ دے رسول تشریف فرمانے، آپ فرماندے نے پتا جے سب تو پہلا جنت کنے جانا ہے؟ صحابہ عرض کر دے نے اللہ و رسولہ عالم۔ سونیو سانو تے تاں ہی پتا لگنا ہے جے تساں دسنا ہے تے اللہ و رسولہ عالم، تسی جانو یا تو اڈھا رب جانے، سانو تے او دو پتا لگنا ہے جدو تساں بیا ارشاد فرمانا ہے۔ آپ فرماندے نے جنت دی اندر سب تو پہلا فقیران نے جانا ہے تے مہاجرین نے جانا ہے، جنہ دا دل اونا دا بھی کردہ ہے کہ زندگی دے اندر عیش بھی ہووے، آرام بھی ہووے، دل اونا دا بھی کردہ ہے، دنیا دا مال اسباب ساڑھے کل ہووے، دل اونا دا بھی کردہ ہے، اگے پیچھے نوکر تے خادم تے ملازم ساڑھے بھی ہون، پر اونا نو یہ موقع ہی نہیں مل سکیا۔ غربتانے تے غربتائیں رہیانے، دکھنے تے دکھی رہنے، پریشانیانے تے پریشانیاں ہی رہیانے، تکلیفانے تے تکلیفاں ہی رہیانے، تے جس حال وچ بھی رہنے، جے کھان نو لبا تے تد بھی، تے جے نہیں لبا تے تد بھی، پہنن واسطے کچھ اجدہ لباس ملے تے تاں بھی، نہیں ملے تے تاں بھی، ہر حال دے اندر ایک کوئی زبان تے تران الحمدللہ علی کل حال، الحمدللہ علی کل حال۔ بس ایک کوئی وظیفہ عرشاں والیا، کھانو لبے تے تد بھی، نہ لبے تے تد بھی، جس حال وچ رکھے سونے اسی پھر بھی تیرے تے راضیاں، مالکہ تیرا گلا نہیں کرانگے، تیرا شکوا نہیں کرانگے، کتے لوکاں دے سامنے بے کے تیریاں شکایتاں نہیں کرانگے۔ الحمدللہ علی کل حال۔ تے جدوں ایک قسمتاں والے اللہ دے جنت دے اندر داخل ہو جانگے تے اللہ ذوالجلال فرشتیاں دیاں ڈیوٹیاں لگانگے، فرشتیاں نو آرڈر دینگے، فرشتیوں جاؤ میں نے انہاں بندیاں نو جا کے جنت آن دیاں مبارکاں دیو، جاؤ میرے نا بندیاں نو جا کے جنت دیاں مبارکاں دیو۔ اللہ فرماندے نے یدخلون الجنہ یدخلون علیہم من کل باب۔ فرشتے جڑے نے او ہر دروازے چو آکے تے جنتیاں نو آکے آکھنگے سلام علیکم، سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار۔
فرشتے آ کے انہوں مبارکاں دیندے نے پیا اے قسمتاں والے اللہ ذوالجلال نے جنتاں دیاں بہاراں نصیب فرمائیاں نے بلکہ قرآن دا ایک اور مقام فرمایا متقین علی فرش بطائنها من استبرق وجن الجنتین دار فبأي آلاء ربكما تكذبان اللہ دے بس خطبہ جمعہ دا احترام ہے جمعہ نعرہ بازی نہیں ہونی چاہیے دی اللہ ذوالجلال فرماندے نے متقین علی فرش بطائنها من استبرق وجن الجنتین دار فبأي آلاء ربكما تكذبان وچ جنتاں دے عجب نظارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی ٹھنڈ ٹھنڈے منہ جو پانی دے نہیں آگیا پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی سدا رہن والی جوانی ہوئے گی ذائقے مچھی دے لذیذ تے قرارے ہونگے ذائقے مچھی دے لذیذ تے قرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اور بڑے خوش نصیب مومن داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوئے گی داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوئے گی حسن یوسف دا داود دی آواز ہوئے گی حسن یوسف دا داود دی آواز ہوئے گی 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے کھانے ون تے سونے اوتے پھال ہونگے کھاندے ون تے سونے اوتے پھال ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے سونے چاند اللہ سانو نصیب فرما سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے توجہ میرے ور رکھو غور فرمان دے جانا اللہ ذوالجلال والی کرام دے فرشتے آکے آندے نے سلام علیکم سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار اللہ ذوالجلال والی کرام دے ملائکہ انہاں واسطے اللہ کو لو دعاواں کر دینے پہ اچھا بعض اوقات اولاد تے والدین بڑا عظیم رب نے رشتہ بنایا اولاد دا مرتبہ نیویں عمل تھوڑے نے تے ماں باپ دا درجہ اچھا ہے اعلیٰ درجیاں تے جنت وچ اعلیٰ درجیاں تے بلکہ میں ایک تبرانی دے حوالے نال روایت پڑھی ہے کہ جنتی جنت وچ جا کے نا تے آکھے گا یا اللہ میرے ماں باپ میری اولاد اللہ ذوالجلال فرمان گے اونا دے عمل تھوڑے نے او نچلے درجیاں تے اے خواہش کرنگے یا اللہ اونا نہ ساڑی ملاقات ہو جائے
اللہ نیک ماپیاں دی وجہ تو اولاداں دا مرتبہ اچا کر کے تے ماپیاں دے نہ شامل فرما دیں گے۔ ایک تے اے وے نا کہ ایک تھلے والے درجے دا ساتھی ہے، ایک اوپر والے درجے دا، ایک ایوے کہ اوپر والے نو نیچے لے آئیے تے تاں برابر ہون گے ملاقات ہوئے گی، یا ایوے کہ نیچے والے نو اوپر لے جائیے تے تاں ملاقات ہوئے گی۔ اللہ ذوالجلال فرمان دے نے اینا اولاداں دے عمل پاویں تھوڑے ہی نے، اس درجے تک پہنچن والے نہیں، لیکن اللہ نیک ماں باپ دی وجہ تو اینا اولاداں نو اچھیاں مرتبیاں تے اپنی رحمتاں فرما دیں گے۔ ماں باپ دی نیکی دا فائدہ اولاد واسطے، ایویں اولاد دی نیکی دا فائدہ اللہ ماں باپ واسطے بھی بنا دینے۔ ماں باپ فوت ہو گئے نے، دنیا تو رخصت فرما گئے نے، تے نوجوان ماں دا بیٹا نوجوان پینا اے اپنے ماں باپ واسطے دعاواں کر دینے تے اپنے خالق اپنے مالک دے سامنے عرض کر دینے رب ارحمہما رب ارحمہما کما ربیانی صغیرا۔ نوجوانوں بھول نہ جایا کرو، اپنے جان والے رشتہ دارانوں بھلا نہ دیا کرو۔ نوجوانوں ایسا نہیں ہونا چاہیے ماں فوت ہو گئی ہے تے تینوں فرصت ہی نہیں اپنے کاروبار وچوں، باپ فوت ہو گیا تینوں فرصت ہی نہیں باپ دی قبر تے کدی پھیرا مارن واسطے۔ تیرے کول یار اینا تے ٹائم ہونا چاہیے، اینا تے وقت نکالنا چاہیے، کدی اپنی امی دی قبر تے جا کے کھڑے ہو جائیں، اپنے ابو دی قبر تے جا کے کھلو کے آکھیں ربنا اغفر لی والدیا ربنا اغفر لی والدیا، اللہ منو بھی معاف کر دے، میری امی نو بھی معاف فرما دے، اللہ منو بھی معاف کر دے، میرے ابو جی نو بھی معاف فرما دے۔ یار تھوڑا جا ٹائم تے کڈیا کرنا اپنے جان والیاں عزیزاں تے رشتہ داراں واسطے، جان والیاں دیاں یاداں قدم قدم تے ستاندیاں تے ہے نے، جان والیاں دے غم قدم قدم تے پریشان تے کر دینے۔ میری تیری تے حیثیت ہی کوئی نہیں، میری تیری تے بھکت ہی کوئی نہیں، ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ السلام آپ دی اپنی کیفیت حالت وے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام مدتاں بیت گئیاں نے کہ میں تے کہا کرنا وا کیڑی عزت ہے جڑی رب نے میرے نبی نو نہیں عطا فرمائے، کیڑی عظمت ہے جڑی رب نے میرے مصطفیٰ نو نہیں عطا فرمائے، جڑا منصب ہے جڑا اللہ نے میرے پیغمبر نو نہیں عطا فرمایا۔ اے ساتھیو پر میرے پیغمبر ساری زندگی امی دا پیار نہیں بھلا سکے، ساری زندگی امی دیاں شفقتاں نہیں بھلا سکے، اے تے مرضیاں رب دیاں نے۔ آقا دنیا تے تشریف لے آئے نے، باپ دا سایہ سر تے کوئی نہیں، تے اجے 5-6 سال دی عمر ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دے سر پاک تو اللہ نے ماں دا سایہ بھی اٹھا لے آئے، اور جان دے ہونا سایہ بھی ماں دا سر تو اٹھایا تے ایک ایسے سفر دے دوران کہ جتھے کول ساتھی کوئی نہیں، ایک مختصر جیا قافلہ، ایک بی بی آمنہ نے، ایک ام ایمن نے، نال میرے پیغمبر علیہ السلام نے، عمر کو 5.5-6 سال دے قریب ہے، حضور علیہ السلام
سلام دی اما جان مقام ابوات اپنے رب نال ملاقات دی تیاری فرما رہی نے۔ حضور علیہ السلام اپنی امی دے قریب تشریف فرمانے اور لاہوریو جان دے ہو یتیم تے بڑے حساس طبیعت دے مالک ہویا کر دینے۔ بی بی آمینہ آپ بھی پریشان نے، میرے پاک پیغمبر علیہ السلام نو بار بار سینے نہ لگا رہی نے، بار بار بوسے دے رہی نے، بار بار مصطفیٰ نو کلیجے نہ لگا لئی نے، نالے اکھاں چو آنسو جے ڈول پیانے تے فرمان دیا نے مکہ دور تے دور مدینہ، مکہ دور تے دور مدینہ، خیشاں خبر نہ کائی، مکہ دور تے دور مدینہ، خیشاں خبر نہ کوئی، وچ پردیس مقدر والی بات برابر ہوئی، چھوڑ چلی میں وچ پردیساں، چھوڑ چلی میں وچ پردیساں، بال یتیم نمانا، کون مقدر موڑن والا، اے غالب حکم ربانا۔ میرے بیٹے میں چاندی ساں تینو عزتاں پاندیاں ویکھاں، میں چاندی ساں تینو عظمتاں پاندیاں ویکھاں، میرا جی کردہ سی میں تینو جوانیاں ماندیاں ویکھاں، پر مرضیاں رب دیاں چل دیاں نے، کون اللہ دے آرڈر تے حکم نو موڑن والا، پتر ویکھنا مینوں نصیب نہیں ہویا، ویکھنا مینوں نصیب نہیں ہویا، تیرا بلند ستارہ ویکھ نہ گیا، بابل تیرا ویکھ نہ گیا، پیاری صورت تیرا باپ پیارا۔ میرے پاک پیغمبر علیہ السلام اپنی امی نال اینا پیار اینی محبت اللہ کولوں سپیشل دعا کر کے تے امی دی قبر دی زیارت دی نبی اجازت لے رہنے۔ میرے بھائی میرے برادر جان والیاں نو پلیا نہ کرو، خاص کر کے ماں باپ او ہستیاں نے جنہ دے دم قدم نال اللہ نے تینوں عزتاں عطا فرمائیاں نے، تیرے باپ نے پتہ نہیں کیڑے کیڑے دکھاں نال تیرے واسطے رزق حلال اکٹھا کیتا ہے، تیرے باپ نے لوگ آرام کر دے سن، ایک تپے ریڈی لا کے کھلوتا ہے تے تیرے کھان دی خاطر تینوں رزق حلال کھلان دی خاطر انہیں اپنیاں گرمیاں دے دن تے راتاں پریشانی دے اندر گزار دیتے، بے آرامی دے اندر گزار دیتے۔ سونے حق بندائے نا اونا ماپیاں واسطے کدی تے ہاتھ اٹھا کے آکھیا کر رب برحمہما کما ربیانی صغیرا۔ میرے بھائی میرے برادر غور فرمانا، حق بند ہے، ماں باپ دنیا تو رخصت فرما گیا، ماں پہ دنیا تو چلے گئے، ہن اولاد دے ذمے کئی حق نے، ایک حق تے اے بھی ہے باپ اگر تینوں کما کے دین واسطے قرض دے بوجھ تھلے دب گیا تے تیرا حق ہے اپنے باپ دے سر تے قرضہ جیڑا ہے انہوں ادا کیتا جائے، تاکہ پاک پیغمبر علی اور قرض ایڈی بری بیماری ہے، دعا کرو اللہ قرض دی بیماری تو سانو بچا کے رکھے۔ نبی علیہ السلام تشریف فرمانے مسائل بیان فرما رہے ہیں، جہاد مسائل بیان فرما رہے ہیں۔ حضور علیہ السلام دے ایک صحابی
عرض کردے نے سونےو اگر میں اللہ دے رستے چ لڑدا لڑدا جام شہادت نوش کر جاں تے میرے گناہ معاف ہو جان گے؟ فرمایا ہاں بالکل معاف ہو جان گے، اللہ جنت عطا فرما دیں گے۔ ایتھوں اٹھیا، اجے چند قدم دے فاصلے تے گیا، آپ نے دوبارہ بلایا۔ آپ فرماندے نے جیڑا مسئلہ اگے پوچھے ہی ہن دوبارہ پوچھ کی آنے؟ عرض کردہ سونےو میں پوچھیا سی اگر میں اللہ دے راہ وچ لڑدا لڑدا اپنی جان دا نذرانہ پیش کر جاواں تے میری بخشش ہو جائے گی، جنت مل جائے گا؟ آپ فرماندے نے ہاں جنت مل جائے گا، لیکن اگلی گل ہونے ہی مینوں جبریل دس کے گئے نے کہ جب تک قرض ادا نہیں ہوئے گا جنت وچ داخل نہیں ہو سکے گا۔ قرض اتنی بڑی بات ہے، نبی علیہ السلام مقروض دا جنازہ نہیں پڑھایا کر دے، پہلا سوال کر دے اے بندہ جی دا جنازہ ہے انہیں کسے دا قرضہ تے نہیں دینا؟ جی نہیں، حضور جنازہ پڑھان دے تے جے قرضہ دینا تے نبی علیہ السلام فرمان دے تسی جنازہ پڑھ لو، محمد مقروض دا جنازہ نہیں پڑھ دا صلی اللہ علیہ وسلم۔ یعنی نبی پاک صحابی کوئی نہ کوئی اپنے ذمہ لے لیندہ، حضور میں دا قرضہ ادا کر دیاں گا، پھر اللہ دے پاک پیغمبر علیہ السلام جنازہ پڑھان دے۔ اے جڑا جنازیاں دے موقع تے اسی کرنے ہیں نا کہ جی جنازہ پڑھو اے دا جنہ قرض ہے اے دے بیٹیاں نہ رابطہ کر لو، بھائیاں نہ رابطہ کر لو، اور بعد دے اندر او جانے تے او دا کم جانے۔ اگر کسے بندے نے جنازے دے موقع تے کسے دے قرض دی ذمہ داری اپنے ذمہ لے لئیے، جان والا بری اس ذمہ ہو گیا، جان والے دے ذمہ کوئی قرض نہیں رہ گیا کہ ذمہ داری بیٹے نے لے لئیے، بھائی نے لے لئیے، باپ نے لے لئیے، تے ہون اس قرض نو ادا کرنا او دی ذمہ داری ہے جنہیں ڈیوٹی اپنے ذمہ لے لئیے۔ میں قربان جاواں، ایک دن پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، صحابہ دی جمع اچانک نا حضور نے آسمان دی طرف نگاہاں اٹھائیاں، پھر حضور نے نگاہاں پلٹیاں، آپ نے اپنی پیشانی مبارک تے ہاتھ رکھیا، آپ فرماندے نے الحمدللہ ساریاں تعریفاں اللہ واسطے نے، ساریاں تعریفاں اللہ واسطے نے۔ صحابہ ویکھ رہے نے تے آپ فرماندے نے ساریاں تعریفاں اللہ واسطے نے تے بڑا سخت جہا عمل آیا۔ صحابہ خاموش ہو گئے۔ اگلے دن نبی علیہ السلام نو پوچھیا سونےو اسی تے خوف زدہ ہو گئے ہیں، کی مسئلہ پیدا ہویا ہے، کیڑی گل میں سختی ہے؟ آپ فرماندے نے سن لو، ایک بندہ اللہ دے راہ وچ قتل کر دیتا جائے، پھر زندہ کیتا جائے، پھر قتل کر دیتا جائے، پھر زندہ کیتا جائے، 3 دفعہ میرے پیغمبر نے اے الفاظ دہرائے نے۔ آپ فرماندے نے 3 دفعہ قتل ہو کے اللہ دے راہ وچ تے 3 دفعہ ہی زندہ کیتا جائے، ادوں تک جنت وچ داخل نہیں ہو سکے گا جب تک ایدہ قرضہ ادا نہ کر دیتا جائے۔ اسی سمجھنے ہیں بس لیلو کسے کو لو پھر تو لیندہ جانی تے میں دیندہ جانا گا، نہیں، اللہ دے پاک پیغمبر نے سخت وعید فرمائی ہے۔ دعا کرو اللہ سانو اپنی رحمت نال قرضیاں کو لو بھی محفوظ فرما دے۔ اولاد دے ذمہ ماں باپ دا حق اے وی ہے تے ماں باپ دے ذمہ اولاد دا حق ہے۔ جے ماں باپ دنیا تو چلے گئے نے، رخصت کر گئے نے، تے ماں باپ دیاں کیتیاں گلاں نو پیرا دینا چاہیے دے، اونا دیاں گلاں نو پانی دینا چاہیے دے۔ میں قربان جاواں، منن والیاں نے تے پھر منن دا حق ادا کر کے دکھایا نا۔ پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ، یعنی حضرت جابر دے والد حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہما میدان جہاد واسطے نکلن لگے نے تے بیٹے نو بلایا، فرمان لگے بیٹا
میں ایک وصیت کرنا چاہنا جی ابا جی کی آرڈر ہے فرماندے نے پتر تیریاں 9 بھیناں نے 9 میریاں بیٹیاں نے تے میں میدان جہاد واسطے جانا چاہنا وا باپ آندا میں جانا بیٹا آندا ابا جی میں جو ہے وا باپ اپنے بیٹے نو کہہ رہا ہے بیٹا میں جہاد واسطے جانا چاہنا تے مینوں انج لگدا میں جاواں گا تے مڑ کے واپس نہیں آواں گا تے میرے بیٹے میری ایک وصیت ہے جے مر جاواں قتل ہو جاواں تے جے زندہ رواں تے نصیحت ہے میریاں 9 بیٹیاں نے پتر اپنیاں 9 بھیناں دا چنگی طرح خیال رکھنے اپنیاں بھیناں دا دھیان رکھیں بھیناں دا خیال رکھیں میرے بھائی میرے برادر ماں باپ اولاداں دے سر تے ہون اپنی مرضی نال اوکھیاں ہو کے سوکھیاں ہو کے اپنے بیٹیاں دا خیال کر دینے بیٹیاں دیاں شادیاں ویاہ کر دینے بیٹیاں نو چاندیاں نہ چاندیاں پریشانی اندر غریبی اندر پھر بھی کتوں قرضہ لیندہ کتوں منگدا ہے کتے محنت کردہ کتے مزدوریاں کردہ آندہ میں بیٹی دے ہاتھ پیلے کرنے نے میں اپنی بیٹی دا اپنے سر تو فرض ادا کرنا تے یار سونے ہو جے ماپے چلے جان تے اینا پہنا نو ماپیاں دی کمی نہ فیل ہون دیا کرو اینا مسکین تے یتیم پہنا نو ماپیاں دی کمی محسوس نہ ہون دیا دے کتے ایسا نہ ہووے کہ او پہن جڑی ہے او گندہ چو منہ دے دے کے رووے کاش میرے ابو اج میرے سر تے ہندے کاش میری امی اج میرے سر تے ہندی ایسا نہیں ہونا چاہیے دا اور نہ اپنیاں پہنا دا خاص خیال رکھنا اور جناب جابر نو باپ وصیت کر رہنے میریاں 9 بیٹیاں نے تے جابر میرے بیٹے میریاں تیاں دا خاص خیال رکھیں اللہ دی قسم ہے حضرت جابر بھی تے نبی پاک دے غلام نے اونا بھی مننے ہیں تے منن دا حق ادا کر کے دکھا دیتا ہے ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آئے حضور دی نگاہ نبوت پئی آپ فرما دے نے جابر انج معلوم ہوندا جی میں تو شادی کر لئی ہے نکاح کر لیا جی اللہ دے پیارے نبی جے آپ فرما دے نے جابر اے 10 کمباری عورت نال نکاح کیتا ہی کہ بیوہ نال حضور میں بیوہ عورت نال نکاح کیتا ہے کیوں اللہ دے پیارے نبی جی میریاں بہناں دی عمر تھوڑی ہے کون ہے جیڑا اپنے جذبات دی قربانی بہناں واسطے دیندا اور میں تے کہا کرنا اے او بیچاریاں اے او مسکین اے او نمانیاں پہنا نے کدی کتے سال 6 ماہ بعد اپنے ماپیاں دا ویڑا ویکھن ہون تے متھے وٹ نہ پایا کر کتے بابل دا ویڑا ویکھن آ جان تے متھے تیوڑیاں نہ پایا کر اینا پردیسنا نو کدی سینے نہ لگے یا سبحان دا بھی موقع دیا کر اینا پردیسنا نو کدی ابو والا پیار بھی دیا کر محبتاں بھی دیا کر اینا نو امی تے ابو دیاں کمیاں محسوس نہ ہون دیا کر میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی عرض کر دینے سونیو اصل ویچ گل ایوے میریاں پہنا دی عمر تھوڑی ہے تے میں سوچیا جے میں اسے عمر دی عورت نال نکاح کر لیا تے میریاں پہنا دی تربیت کون کرے گا میں تاں کسے بیوہ نال نکاح کیتا ہے یعنی پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے اپنے باپ دی زبان تو نکلے الفاظ دا حق ادا کر کے دکھا دیتا ہے میرے بھائی میرے برادر ایک علماء کرام اللہ ذوالجلال جے عزتاں عطا فرما دے وے تے اپنے ماپیاں دے حق وچ دعاواں کرن دی کوشش کریا کرو بلکہ میں تے اس طرح
کہاں گا اگر تینوں مال تے دولت اللہ نے عطا فرمایا یار کدی ویکھ تے صحیح پتہ نہیں تیرے باپ نے کیویں دنیا دا مال اکٹھا کیتا ہے اے دے وچ تیرا کمال نہیں اللہ دی رحمت تے تیرے ماپیاں دی محنت او دے واسطے دعاواں دے ہر حال دے اندر تحفے جاری رکھیا کرو کیونکہ نبی پاک علیہ السلام نے فرمایا اولاد دعا کر دیے جنت دے اندر اے دے والدین دے اللہ رتبے بلند فرما دیندے نے اے رب کولوں سوال کر دے اے میرے اللہ اے سلسلہ عمال دا تے منقطع ہو گیا میں نماز نہیں پڑھدا میں نیک عمل کوئی نہیں کردا تے اے میرے درجے جنت وچ کیویں بلند ہو رہے نے اللہ فرماندے نے تیرے بچے تیریاں بیٹیاں تے تیرے بیٹے او تیرے واسطے بخشش دی دعا کر دینے تے اسی تیرے درجے بلند کری جانے ماں باپ دا فائدہ نیک اولاد نو تے نیک اولاد دا فائدہ نیک ماں باپ نو اللہ ضرور عطا فرماندے نے اس واسطے ماں باپ نو ہر حال دے اندر اور یار میں اگر انج کواں اے تیرے میرے ذمے قرض بھی ہے تے ساڈے ذمے فرض بھی ہے اپنے والدین واسطے اپنے مرحومین بھائیاں واسطے انہاں دا حق ہے ساڈے تواڈے ذمے کہ انہاں دا ہر دعا دے اندر تذکرہ کر نام لے لے کے ذکر کریا کر حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا اللہ جتھے ساڈے اماں جان لیٹے نے انہاں دی قبر تے رحمت دیاں بارشاں نازل فرمان انہاں دے بھائی نے حضرت عبد الرحمن ابن ابی بکر رضی اللہ تعالی عنہما مکے آ کے فوت ہو گیا تے اے ساڑھے والا دور تے ہے نہیں کہ فوراً اطلاع مل جائے اور نہیں تے لائیو دکھا دیتا جائے جی چہرہ ویکھ لو اے دور نہیں حضرت عبد الرحمن وفات پا گیا تے آپ نو مکے دے اندر ہی دفن کر دیتا گیا کچھ عرصے بعد حضرت ماں جی عائشہ مدینہ پاک تو مکے دی طرف تشریف لے آئیاں تے فرمان دیا نے مینو میرے ویر عبد الرحمن دی قبر تے ہی لے چلو مینو میرے ویر عبد الرحمن دی قبر تے ہی لے چلو قبر تے گئیاں اکھاں نم ہوئیاں تے فرمان دیا نے وے عبد الرحمن ایک ویلا او سی جدوں اسی بابل دے ویڑے چ کٹھے ہی اٹھ دے بیندے ساں کھاندے بھی کٹھے پیندے بھی اکٹھے ساڑھے دن اکٹھے گزر دے ساڑھیاں راتاں اکٹھیاں گزر دیاں انج لگدا سی دنیا دی کوئی طاقت سانو جدا نہیں کر سکے گی پر عبد الرحمن ماں جمعہ ویرا ہن دنیا تو ٹر گیا تے انج لگدا کدی زندگی چ ایک رات بھی اکٹھی نہیں گزری جان والیاں نو دعاواں دے تحفے دیا کرو جان والیاں واسطے اللہ کولوں بخشش دیا دعاواں کریا کرو بلکہ میں تے اس طرح بھی کہا کرنا یا روزانہ کارخانے چ پھیرا مارنا روزانہ فیکٹریاں چ پھیرا مارنا روزانہ اپنی دکان تے جانا بس تھوڑا جا ٹائم کڈ کے کدی قبرستان دا بھی چکر لگایا کر سانو تے ماپیاں دیاں قبراں بھی بھول گئیاں نے جنہ ماپیاں نے دکھاں نو اپنے سینے لگا کے ساڑھے رہن سہن دے انتظام کیتے انہاں ماپیاں لئی تھوڑا جا ٹائم تے کڈیا کر کدی قبرستانہ دا چکر لگایا کر تے ویکھیا کر جنہ تیرے واسطے اپنے دن دا آرام قربان کیتا راتاں دا سکون برباد کیتا آج ہزارہ من مٹی تلے لیٹے نے آج اپنے رب دے سامنے پیش ہو گئے نے تے تھوڑا جا خیال کریا کر
वेख्या कर, चल वेख कबर दी वादी नूं आबादियां दी बर्बादी नूं। और जेड़े कदी कपड़ियां ते मिट्टी नहीं सन पहन देंदे, जेड़े कदी जुत्ती ते मिट्टी नहीं सन बर्दाश्त करदे, अज उन्हां दी हालत वे हज़ारां मन मट्टी थले लेटे ने। चल वेख कबर दी वादी नूं आबादियां दी बर्बादी नूं। छड्ड दुनिया दे गम शादी नूं, छड्ड दुनिया दे गम शादी नूं। ए सारा ही हेरा फेरा है मेरे वीर मुसाफिर, सोच जरा इस जग दा इक्को ही फेरा है। इथों नजर बचा के टुर चलिए, साडा अगे सफर लमेरा है। इथों नजर बचा के टुर चलिए, साडा अगे सफर लमेरा है। कदी नजर मारिया कर, वेख्या कर, इथे कल्ले हो गए जोड़े नी, कईयां मापियां ने मुख मोड़े नी। इथे कल्ले हो गए जोड़े नी, कईयां मापियां ने मुख मोड़े नी, ते कईयां हथी पुत्र टोरे नी। जा पुछ जा के किसी ऐसे बाप कोलों, जा पुछ जा के ऐसे बाप कोलों कि जिस बाप ने अपने हत्थां नाल जवान पुत्रां दे लाशियां नूं कबर दे अंदर उतारिया है। जा जाके कदी उस बाप कोलों सवाल कर, और यार कब्रां च यारां सज्जनां नूं उतारना बड़ा औखा है। कब्रां दे अंदर दूर पार दे रिश्तेदारां नूं उतारना बड़ा औखा है। ते किसे बाप कोलों पुछना जिन्हें अपने कंबदे ते कमजोर हत्थां नाल पुत्रां नूं कबर दी लाहद अंदर उतारिया है। इथों कल्ले हो गए जोड़े नी, कईयां मापियां ने मुख मोड़े नी, कईयां हथी पुत्र टोरे नी, कईयां हथी पुत्र टोरे नी। किते पाइयां विच न खेड़ाए मेरे वीर मुसाफिर, सोच जरा इस जग दा इक्को ही फेरा है। इथों नजर बचा के टुर चलिए, साडा अगे सफर लमेरा है। इथे भैणा रोवन भाइयां नूं, भाइयां दियां ठंडियां छावां नूं। इथे मावां रोन, इथे भैणा रोन भरावां नूं, मापियां दियां ठंडियां छावां नूं। वे किते उन्हां कोलों जाके पुछना कि जिन्हां दी एक मामूली फरमाइश ते बाप कर्ज लैके भी बेटियां दियां ख्वाहिशां पूरियां करया करदा सी, अज ओहो ही बेटी है कि जिन्हों दो डंग दी रोटी भी रज के मुयसर नहीं। मेरे भाई मेरे बरादर, अल्लाह जुल जलाल ने पाबंद कर दिता है मैनू तैनू कि जान वाल इस्लाम में अर्ज किया है ना, ऐसा अजीम मजहब है, ऐसा अजीम दीन है कि जिंदगी तक नहीं महदूद बल्कि मरण दे बाद भी तेरे मेरे वरसा नू पाबंद कर दिता है। जान वालियां वास्ते अल्लाह जुल जलाल कोलों दुआवां करदे रहा करो। अल्लाह जुल जलाल वाली कराम दे कोलों इन्हां वास्ते बेहतर तो बेहतर
تحائف دعا دی شکل اندر پیش کریا کرو۔ اور اللہ ذوالجلال دا قرآن اسے واسطے اعلان فرما رہا، اللہ فرماندے نے والذین تبعوا والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم ذریتهم وما ألتناهم من عملهم من شيء كل امرئ بما كسب رهين۔ قرآن نے خود صاحب قرآن نے اور رب رحمان نے سانو پابند کر دیتا ہے۔ خیال رکھے جے ماپے جیوندے نے، بہناں بھرا جیوندے نے، رشتہ دار جیوندے نے، عزیز و اقارب زندہ نے، تد بھی اونا دے حقوق دا تساں خیال رکھنا ہے۔ اور اگر تواڈی زندگی دے اندر دنیا تو چلے گئے نے تے تد بھی اونا دے حق تواڈے ذمے نے کہ اونا واسطے درد دل نال اللہ کولوں بخشش تے مغفرت دی ہمیشہ دعا کرن دی کوشش کرو۔ اللہ سانو ساریاں نو اپنے جان والے مرحومین، والدین، بہناں بھائی، عزیز و اقارب، رشتہ دار، اللہ اونا واسطے درد دل نال بخشش تے مغفرت دی دعا کرن دی توفیق نصیب فرمائے، اور کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی اچ عمل دی توفیق نصیب فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔